آکھیا ذرا خیمے جلدی نہ لا لو انہ دنیا دے ظالمہ نے خیمے لا لینے آپ سائے تھلے بہ گئے نے میرے نبی دیاں بیٹیاں ریت دے ٹلے تے بہ گیاں نے اے دنیا دے کمینے سارا قافلہ اپنا سائے تھلے بٹھایا ہے ادھر سائنی ازارہ سیدزادیاں نو کول لے کے ایک ریت دے ٹلے تے بہ گیاں نے قسم خدا دی سایہ کوئی نہیں او تو 12 وجہ نے شکر دوبارے کیویں میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نواسیاں دا ذکر کرا عزیزان گرامی میری اوقات نہیں بڑی اوکھی منزل ہے سیدزادیاں بیٹھیاں نے کئی دن ہو گئے نے سیدہ زینب سیدہ سکینہ ستیاں نہیں اکھاں سج گیاں نے پیراں وچ چلے لے اپنے ابو نو یاد کر دیا لے ایک چھوٹی جی چاڑی ویکھی ریت دے ٹلے دے نال چہاڑی ہے سیدہ سکینہ اٹھیاں نے بچپن عمر ہے اجے 5-6 سال دی عمر ہے پیراں وچ چلے نے اکھاں جڑیاں نے نیند تو سجیاں نے نکا جا سرانا چاڑی دے تھلے بنا کے سیدہ سکینہ بہ گیاں نے جدو میرے امام دا سر مبارک انج نیزے تے دنیا دے ظالمہ نے ٹنگیا ہے سب تو اگے حسین دا سرے واہ حسین تیری عظمت تو صدقے جاواں تو شہید ہو کے بھی تیرا نام مٹان دی کوشش پہ کر دے سن پر رب نے تیرا سر پھر بھی سب تو بلند رکھیا ہے جدو قافلہ چلدا عزیزان گرامی کیویں درد نال گل کراں کلیجہ پھٹدا پیا گئے جدو قافلہ چلدا سب تو اگے میری امام علی مقام دا سر نیزے تے جدر سکینہ چل دیئے خدا دی قسم ویرو ادھر حسین دا سر مبارک پھر جاندہ آگے اپنی جلدی تینو ویندے نے اپنی جلدی تینو ویندے نے جدو قافلے دا پانی آ گیا ہے دنیا دے ظالمہ پانی پی لیا میرے نبی دیاں بیٹیاں پیاسیاں رہ گیاں نے اس کرنال پیار کر لیا دنیا تے بھی بیڑا پار ہو جائے دا آخرت دے معاشر دے میدان وچ بھی بیڑا پار ہو جائے دا لڑائیاں چھڑ دے لڑائیاں کوئی نہیں یہ دنیا دار نے جڑے لڑائی کران دے نے اہل بیت دا غلام بن جا قسم خدا دی منگن دی ضرورت نہیں پوے گی تینو رزق آپ بھی ملدا رہے گا جدو دنیا دے ظالمہ نے پانی پی لیا عزیزان گرامی پھر قافلہ لے کے ٹربے نے سیدہ سکینہ اس چاڑی دے تھلے ہی رہ گیاں نے جدو جانمین قافلہ اگے چلے آگے سیدہ سکینہ دی اکھ جدو کھلی ہے چھوٹی جی بچی میری ماں حسین دی بیٹی ہے اسی اپنیاں بیٹیاں کدی کر دے دروازے تو بیر نہیں جان دیتیاں پاویں چھوٹیاں چھوٹیاں نو بیر نہیں جان دے دیاں اور سننا میرے نبی دے نواسے نے اپنے نانا دے دیناستے کربلا دیاں تتیاں ریتا دے سیدزادیاں دے پیراں وچ چھالے نے عزیزان گرامی جدو سیدہ سکینہ اٹھیاں نے ویکھیا قافلہ ٹر گیا آگے ادھر شام دا ویلا ہو گیا ہے مدینے علموں کی تاگے کدی کربلا والموں کر دیا نے آندیاں نے تیر لگئی ہے ویچ جنگلہ دے تے میرے تیر لگئی ہے ویچ جنگلہ دے تے امت دا پاک نگینہ اپنے بابا نو صد ماریا آکھیا تیر لگئی ہے ویچ جنگلہ دے تے امت دا پاک نگینہ مینو چھوٹی قیدن آندے کھن تے میرے پل گن نام سکینہ مینو نیند نہیں آندی وٹیاں تے نہیں ملدا باپ دا سینہ جڑے عید تے کپڑے لے دیوائے خانی او بھی لٹ کے لے گیا ہے شمر کمینہ عزیزان گرامی جس وقت قافلہ آگے چلیا اولی دے ہاتھ دے وچے جدے تے نیزہ میرے امام علی مقام دا سر مبارک جس نیزے تے زمین تے گریا تھنس گیا 40 یزیدی دنیا دے ظالم زور لاندے رہے لیکن میرے امام حسین دا نیزہ اتا نہیں پٹیتا جی کھول یار آواز کھول تھوڑی جی کیوں کوٹ چھڑے آجے نیزہ اتا نہیں نکل رہا عزیزان گرامی پھر دنیا دے ظالم عمرو ساتھ بول کے اندھا شمبر جا زین العابدین لے گیا
ओदे तू पुछने हुसैन दा सर क्यों नहीं चलदा, क्यों रुक गया है? शिमर दुनिया दा जालम गया। सैयद ज़ैनुल आबिदीन कौन? सैयद ज़ैनुल आबिदीन जेड़ा मदीने विच 40 साल उम्र गुजारी है, 40 साल तक ज़ैनुल आबिदीन मुस्कराए नहीं, रोंदी वक्त गुजर गया। अजीज़ान गिरामी ज़ैनुल आबिदीन ने जदों शिमर दुनिया दा जालम कोल गया, सैयद ज़ैनुल आबिदीन नूं कोड़े मारदा है। आंदा ज़ैनुल आबिदीन जल्दी नाल अपने बाबा दे सर मुबारक कोल चल, जेड़ा सर तेरे बाबे दा जिस नेज़े ते सर नहीं अगे चलदा पिया। सैयद ज़ैनुल आबिदीन नूं कोड़े मारदा है। सैयद दी कंड विच कोड़े लगदे ने। आंदे ने ज़ालिमा ना मार, अगे मेरे अब्बू नूं शहीद कर दिता है, अगे मेरे चाचू शहीद कर दिते ने। दुनिया दे ज़ालिमा मैं बीमार हाँ, मैनू कोड़े ना मार। जदों सैयद ज़ैनुल आबिदीन अपने बाबा दे सामने गए ने, अजीज़ान गिरामी हुसैन जेड़ा नेज़े ते कुरान पे पढ़दे ने, अपने बाबा दे सामने हाथ बन के खड़े हो गए। अर्ज करते ने बाबा मैं बीमार पुत्र हाँ, मेरे जिस्म में इतनी ताकत नहीं कि कोड़े खा लवा। अबू जी दुनिया दे ज़ालिम मार दे ने, अबू जी दुनिया दे ज़ालिम दुख देंदे ने, अगे दुख भुलदा नहीं। फुफी पैदल भी चलदी है, सैयदादियां पैदल भी चलदियां ने। मेरे इमाम दे लबां विचों आवाज निकली, आख्या ज़ैनुल आबिदीन जिस बाप दी धी पिछे रह जावे, परदेसां विच कल्ली रह जाए, ओ बाबा किवें चल सकदा है? जा ज़ैनुल आबिदीन वेख ते सही ना, तेरी भैन सकीना किथे वे? सैयद ज़ैनुल आबिदीन ने आके फुफो नूं आवाज दी, फुफो जी सब सवारियां तू वेखो ना, सैयदादियां उत्ते तशरीफ फरमान। जदों वेख्या ते सैयदा सकीना वाला ऊंट खाली है, सवारी खाली है। सैयदा ज़ैनब बोल के आंदियां ने, ज़ैनुल आबिदीन पुत्रा तेरी भैन सकीना कोई नहीं। दोनों फुफी भतीजा जदों शाम दा वेला है, करबला दियां ततियां रेतां ने, कोई रिश्तेदार नहीं है, कोई बरादरी दा बंदा नहीं है। इंज करके पिछे जदों चलियां वेख्या ते रेत दे टिल्ले ते बह के करबला वल मुंह करके सैयदा सकीना अपने बाबा नूं आवाज पियां देंदियां ने। फुफो सकीना नूं, फुफो ने अपने सकीना नूं गल न ला लिया, सीने न ला के लैके आ गईयां ने। अजीज़ान गिरामी जदों काफिला कूफे दी सरजमीन ते आया है, दुनिया दे ज़ालिमां ने कूफे नूं सजाया गए। हर पासे बागी बागी दी आवाज दी जा रही है। कोई ये नहीं आंदा नबी दे नवासे आ रहे ने, हर कोई आंदा बागी आ रहे ने। अस्तगफिरुल्लाह। दुनिया दे ज़ालिम जश्न मनाते पे ने, औरतां बंदे छत्तां ते चढ़ के वेखदे पे ने। जदों सैयदा ज़ैनब आईयां ने, बाबे आज़म दरवाजा जेड़ा कूफे दा वड्डा है ओदे सामने आईयां ने, ते सैयदा ज़ैनब दी टाह निकल गई है। सैयदा ज़ैनब बोल के आंदियां ने, ज़ैनुल आबिदीन जी फुफो जी, आख्या पुत्र इस दरवाजे विचों मैं नहीं गुजरना। फुफो जी क्यों नहीं गुजरना? आख्या बेटा कदी ओ वेला हुंदा सी, मेरा बाबा कूफे दा सरदार हुंदा सी, कदी ओ वेला हुंदा सी मैं बाबा दे नाल शहजादी बन के गुजरदी सां। बेटा मैं हुण किवें कैदन बन के गुजरा? जदों इतनी गल कीती है, निमी निमी आवाज आई है, ज़ैनब भैन गुजर जा, सबर दा वेले सबर कर जाई। अजीज़ां ने गिरामी कदों कदी सज्जे वेंदियां ने सैयदा ज़ैनब, कदी खब्बे वेंदियां ने। मेरे वीर ते करबला दी सरजमीन ते रह गए ने, मैनू कौन भैन कह के बुलांदा पिया? अजीज़ां ने गिरामी फिर जदों आवाज आई, जदों बाबे आज़म ते वेख्या, अजीज़ां ने गिरामी वेखिया आगे हज़रत इमाम मुस्लिम दा सर मुबारक पिया है। आवाज आई भैन सबर नाल गुजर जा, सबर दा वेला आ गए। सैयदा ज़ैनब गुजरियां ने, मेरे नबी दियां नवासियां सारी रात कूफे दे बाजारां विच खड़ियां रहियां ने। इब्ने ज़ियाद दुनिया दा ज़ालिम जश्न पिया मनांदा है। सब कूफी जेड़े ने करीब हो के कोई खजूरां सुट रहा है, कोई दुनिया दा ज़ालिम आवाज़ां दे रहा है।
آخر حیدر قرار دی تھی بولی ہے اندھی دنیا دے ظالموں کچھ خیال کرو نا میں حیدر قرار دی بیٹی ہاں میری اماں دا نا زہرا سلام اللہ ہے میرا نانا نبیاں دا سلطان ہے دنیا دے ظالموں توڑیاں بیٹیاں نو قرآن پڑھا دی رہی ہاں جدو لہجہ لجپال علی دا بولیا انہ دی آواز اچ بولیاں نے شرم نال سر کوفے والیاں دے جھک گئے عزیزان گرامی اپنے گھرانو چلے جا رہے ہیں صبح دا بیلا ہویا دنیا دا ظالم ابن زیاد نے اپنا دفتر کھول دیتا ہے دربار کھول دیتا ہے آگے جتنے شرابی تے بے حیا لوگ نے دربار اچ بلا لے ادھروں میرے نبی دیاں نواسیاں نو حکم دیتا ہے عزیزان گرامی سر نیزیاں تے نے امام حسین دا سر لا کے نیزے تو لا کے تشت دے وچ رکھیا ہے رکھ ابن زیاد دے سامنے رکھیا ہے عزیزان گرامی جدو ابن زیاد دے سامنے آیا آگے میرے حسین دے لباں تے سوٹی مار دا آگے لباں تے سوٹی مار دا امام علی مقام دے لباں تے جس وقت سوٹی ماری نا زید بن ارکم نال سی کچھ بندے محفل دے وچ بیٹھے نے اجے تک انہاں دا ذہن نہیں ویسی محفل وچ بیٹھے ہیں اس تو بڑا درد کائنات دے اندر میں کسے واقعہ چ نہیں پڑھیا اور اس تو نہ بڑا کوئی درد ہے میرے کو اللہ واسطے چند لمحیاں دی محفل دل ایتھے لا کربلا چ میں تینوں لے گیا تیری اجے سمجھ چ نہیں کربلا ہوندا پیا جس وقت لباں تے سوٹی لائی نا حضرت زید بن ارکم اٹھے آپ نے آکھیا ظالمہ جس وقت لباں تے سوٹی لئی انج لگا جو گلاب دیاں پتیاں تے سوٹی پہ ظالم ماردا ہے حضرت زید بن ارکم بول کے اندر نے ظالمہ شرم کر ان لباں نو میرے کریم آقا کئی واراں چومی حجر اسود نو بندے آندے نے جی حجر اسود نو ویکھو انج کر کے سرکار چومیا انج کر کے چومیا ایڈیاں ایڈیاں داڑیاں والے بھی نکی نکی داڑیاں والے بھی سارے جا کے دورو کھلو کے اشارہ کر لو حجر اسود نو میرے سرکار نے 10 بار چومیا ہوئے گا 14 دفعہ چومیا ہوئے گا 50 دفعہ چومیا ہوئے گا 100 دفعہ کر لے پر او حسین ہی جن دیاں لباں نو میرے نبی پتہ نہیں کتنی بار چومیا کو گنتی کر ہی نہیں سکدا جس وقت لباں تے سوٹی لائی نا گل میں مختصر کرن لگا نہیں تے 5 گھنٹے بھی کربلا واپسی نہیں ختم ہونی سوٹی لائی نا انج کر کے حسین تو اقتدار واسطے آیا سا حکومت واسطے آیا سا زید بن ارکم بولیا اسا کہ اپنے نانے دے دین واسطے آیا ظالمہ کچھ شرم کر کچھ حیا کر بڑیاں گلاں اس کیتیاں عزیزان گرامی وقت گزردا گیا پھر ایتھے اس چند دنوں واسطے سید زادیاں نو قید کیتا قید کرن تو بعد پھر قافلہ تو چلیا حارث بن القیدہ انہاں دا کمانڈر بنیا شمر نال ہے اس طرح دے ظالم کئی نال نے عزیزان گرامی قافلہ چلدا چلدا بابلک شہر ایک آیا ہے بابلک شہر اس شہر دے کول جس وقت قافلہ آیا نا ایک تھی یہودی سی تے انج کر کے چھت دے اتے دوویں میاں بی بی قرآن دی تلاوت پہ کر دے سا ادھا نا عبداللہ سی یہودیاں دا عالم سی کسے دورے لیکن میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ چ ایک باری آیا تے سرکار دی بارگاہ چ کلمہ پڑھ لیا کلمہ پڑھ کے تے جان لگا تے عرض کردہ سونیا میں جان لگا کلمہ پڑھ لیا شریعت دیاں گلاں ساریاں سکھ لیاں نے میں اپنے شہر وچ جانا چاہنا تے یا رسول اللہ میرے کول اولاد کوئی نہیں جنہ کول اولاد نہیں ان اولاد بھی مانگ لویا جے اللہ پاک جنہ کول اولاد نہیں میرے نبیراں کول اولاد نہیں اللہ اسے حسین دے صدقے حسین دی آل دے صدقے اولاد دے صدقے اللہ انہوں نے نیک اولاد نصیب فرمائے جس وقت چلنے لگا تے سرکار دی بارگاہ چے سوال کیتا یا رسول اللہ میں جان لگا ایک سوال کرنا چاہنا ایک عرض کرنا چاہنا میرے کریم آقا فرمایا ہاں گل کر عرض کردہ سونیا میرے کو اولاد نہیں شادی نو بڑی دیر ہو گئی ہے میری سرکار نے انج کر کے تو ویکھیا آکھیا تیرے مقدر چ اولاد کوئی نہیں لکھی اگاں سوال نہیں کیتا جواب نہیں دیتا اجازت لے کے ٹر گیا اگے ویکھیا تے مدینے دے بازار چ لجپال حسین پیا کھیلدا ہے اچھی کہہ سبحان اللہ مدینے دے بازار چ حسین پیا کھیلدا ہے تے حسین دا چہرہ اپنے نانے وانگو ہے جس وقت ویکھیا تے ویکھ کے حیران ہو گیا ایڈا سونا بیٹا ہے اتنا سونا بچہ ہے سید انج بھی سونا ہوندا یار سید ایمانداری نال سونا ہوندا ہے سب نال جوان بھی ہوندا ہے سونا بھی ہوندا ہے نورانی بھی ہوندا ہے تے اکھاں چ حیا بھی ہوندا ہے تے شریعت دا پابند بھی ہوندا ہے جس وقت ویکھیا نا سلام بلایا وعلیکم سلام بلا جی تیرا نام کی ہے بیٹا میرا نام حسین ہے کدا پتر لجپال علی دا پتر ہاں نبیان دے سلطان دا نواسا جس وقت اتنی گل کی تھی بابا جی تسی کتوں آئے ہو چاچو جی تسی کتوں آئے ہو فرمایا میں بابلک شہر دا رہن والا ہاں یہودی ساں
تے میں آیا تیرے نانا دا کلمہ پڑھ لیا. لجپال حسین نے مبارک دیتی, چاچا مبارک کو بھی پھر دے. تو تے پکا سچا مسلمان بن گیا ہے تے مبارک کو بھی. تے پھر تیرے چہرے تے تھوڑی تھوڑی جڑی ہے نا مرجایا چہرہ ہے, تے کیوں اس طرح چہرہ تیرا؟ والی دیا پترا تیری عظمت تو صدقے جاواں, ولیاں دے سردار دا پتر ہے نا, بابا تیرا چہرہ انج کیوں ہے؟ آکھیا بیٹا میری شادی کافی سالاں تو ہوئی ہے لیکن اولاد کوئی نہیں سی, کلمہ تیرے نانا دا پڑھ لیا ہے, جا رہے اساں تیرے نانا حضور دی بارگاہ چ التجا کی تھی کوئی میرے واسطے دعا کر دیو. سرکار نے انج کر کے اتو ویکھیا ہے تے ویکھ کے آپ نے فرمایا بھئی تیرے مقدر چ اولاد کو نہیں, دعا نہیں کیتی؟ نہیں. اس وقت میں سوال کو نہیں کیتا, اینا کر کے آ گیا. تے آکھیا بابا پھر پریشان کیوں, دعا دا بھی تے بل ہونا چاہیے نا. ہائے ہائے. حضرت امام حسین نال آ گیا, میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ چ پھر دوبارہ آ گیا. جس وقت آیا نا تے میرے سونے آقا فرمائے بھی آ گیا, سونے میں نہیں آندا ہن تواڈے نواسا تواڈا لے کے آیا. جس وقت ہے بابا نانا جی حسین اس چاچے واسطے دعا کرنی سی, رب نو پتر عطا کر دیندا. بیٹا میں دعا دا تے نہیں کیتا, نیرا ایسا کیا ویکھو میرے مقدر چ اولاد ہے کہ نہیں, میں ویکھیا ہے خدا دی تقدیر ایسی کرنے کی دے مقدر چ اولاد نہیں لکھی. بابا اس دعا دا نانا جی نہیں آکھیا؟ نہیں آکھیا. نانا پھر دے واسطے دعا کر دیو, اللہ انہوں اولاد دے دے تواڈے ہاتھ اٹھن تے پھر دعا قبول نہ ہوئے. ہائے ہائے, پھر دعا قبول نہ ہوئے. جدو اتنی گل کی تھی نا میری سرکار مسکرا کے آندے نے, اے ساؤنڈ دا منہ میرے حل کرو تھوڑا جا, اے ساؤنڈ دا اے تھوڑا جا میرے حل. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا سونیا چل حسین تو ہی دعا کر دے. نانا حضور میں دعا کرنا لیکن قبول تساں کرانی ہے. ہائے ہائے ہائے, کڈا پیارا شہر مدینہ, نبیوں دے سلطان دا باغ, مسکران دیاں کلیاں جدو ہون گیاں نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار تے غلام ہون گے, کڈی سونا منظر ہوئے گا. ہون مدینے نے ویکھ کے دل ٹھردا, جس حسن تے حسین ہون گے, لجپال علی ہون دے, زہرا ہون دی, نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام ہون دے, اس کڈی سونا مدینہ لگدا ہوئے دا یار. خدا دی قسم بندہ ذکر کرتا رہے تھکے ہی نہ. میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ حسین نانا چل میں دعا کرنا تے پھر رب دی بارگاہ منظور تساں کرانی. میرے کریم آقا مسکرا کے فرمایا حسین میرے نالو رب تیرے نال چوکھا پیار کردا. ہائے ہائے, میرے نالو تیرے نال چوکھا رب پیار کردا ہے. لجپال حسین نے دعا کی تھی, یا اللہ اس چاچے نو ایک پتر دے دے, دو دے دے, تین دے دے, چار دے دے, پانچ دے دے, چھ دے دے, سات دے دے. جس ستاں پتران دا نا آیا نا, یہ جڑا راب جدا نا عبداللہ قدمہ جی ڈگ پیا سکیا. لجپالا بس کر چھڑ. آئے ہائے, لجپالا بس کر دے. بڑے نے اتنی گل کی تھی, سرکار مسکرا پہ, لجپال حسین مسکرا پہ, بابا بھی چاچا بھی مسکرا کے ٹر پیا. تے ٹردیاں ہاتھ بن کے عرض کرتا ہے لجپال حسینہ میرا ہن تو پیر ہے, میں تیرا مرید ہاں, تے کدی میرے وطنہ تے بھی آمین نا. اوکھی گل ہے, کدی میرے وطنہ تے بھی آمین نا, تے میں تواڈی دعوت کرنا. اتنی گل کی تھی تے لجپال حسین فرماندے نے چاچا تیرے اسی وطن تے آواں گے پر تو سانو پہچاننا کوئی نہیں. اسی تیرے وطن تے آواں گے, ساڈا تڑ جڑا ہوئے گا نا وہ کربلا دی سرزمین تے ہوئے دا, ساڈے سر نیزیاں توڑ دے. اسی تیرے دیس وچ آواں گے لیکن تو سانو پہچانے گا نہیں. چاچا وعدہ کرنا تیرے دیس وچ آواں گا. اتنی گل کر کے تے اے بابلک شہر دے اندر آ گیا. عبداللہ دا نام ہے, بیوی دی دا نام مریم ہے. جس وقت قافلہ اے شہر دے وچ آیا نا, اے شہر دے وچ آیا, جدو لجپال حسین آکھیا سی نا کہ چاچا اسی تیرے شہر وچ آواں گے پر تو سانو پہچاننا کو نہیں. اے دوویں جی قرآن پہ پڑھ دے نہیں انج کر دے. تے انج کر کے نیزے نال لا کے نا, نیزے جنہ دے تے سر مبارک ہے انج نہ رکھے. تے جس میاں بیوی ویکھیا نا, مریم بول کے آکھیا میرے سر دے تاج ہو ویکھو کڈے سونے چہرے نے, اج تے کنے جے چہرے نہیں ویکھے. پھر اللہ 7 پتر انہاں نوں عطا بھی کیتے ہیں. انہوں 7 پتراں دی میں گل کرنی ہے کہ سونیا ویکھو نا کتنے نورانی چہرے نے, لب ہلدے پے نے. قرآن دی آواز ہوندی, جڑا سی قرآن پہ پڑھنے, جڑا مدینے چ سکھ کے آئے ہو قرآن دی آواز پہ ہوندے. رب انج کر کے قریب آیا, ویکھیا تے قرآن دی آواز پہ. آپ سبات دا کاری قرآن پڑھے سونا لگدا ہے, منڈی دا قرآن پڑھے کاری سونا لگدا ہے, نشہرے دا کو کاری ہے تو قرآن پڑھے تو سونا لگدا ہے. یار جنہ دے کار قرآن اتریا جدو او پڑھ دے ہون دے پھر کڈا سونا لگدا ہے. عزیزان گرامی جدو راب قریب آیا ہے, حسین دیاں لباں وچوں قرآن دی آواز ہے. قسم خدا دی کسے چنگے کاری دے کول قرآن پڑھ کے آئے, بندہ اندر آندا میں فلاں کاری عبدالباسط کول پڑھ کے آیا,
میں قاری صداقت کو قرآن پڑھ کے آیا ہاں مینوں ونڈ کر کے دسیا جو ڈیرے دار بندے ہو جس حسین نے نبیاں دے سلطان دی گودی وچ قرآن پڑھیا ہے کڈی سونا قرآن پڑھ دے کھون دے جدو راب تھلے آیا جدو ویکھیا تے قرآن دی تلاوت ہو رہی ہے نالے چہرے نو پہچان دے نے آکھیا تو کتھوں دا وسدا کاری ہے تے دس کہیں قرآن پڑھائی دس کتھوں دا وسدا کاری ہے تے دس کہیں قرآن سکھائی انج کوئی قرآن نہیں پڑھ سکدا تے جویں تو قرآن سنائی یا گود رسول دی پلیاں گے تے یا خیر بطول پلائی یا گود رسول دی پلیاں تے یا خیر بطول پلائی اللہ جانے کیڑی مجبوری گئی تے کیوں ظالم سانگ چڑھائی تو کتھوں دا وسدا کاری ہے تے دس کہیں قرآن سکھائی انج کوئی کاری نہیں پڑھ سکدا تے جویں تو قرآن سنائی یا گود رسول دی پلیاں گے تے یا خیر بطول پلائی یا گود رسول دی پلیاں گے تے یا خیر بطول پلائی اللہ جانے کیڑی مجبوری ہے تے کیوں ظالم سانگ چڑھائی عزیزان گرامی جدو راب کول آیا ہے عبداللہ کول آیا ہے آکے حسین دے چہرے نو ویندا کے میاں بیویاں دے نے بڑی سنے نے جدو پوچھیا کیا دنیا دے ظالموں ایڈے سونے چہرے نے کننا دے نے شمر لانتی بول کے آندہ ہے باغیاں دے چہرے نے جدو اتنی گل کیتی عبداللہ دے چہرے دے اکھاں دے وچوں آنسو آ گئے آندے نے دنیا دے ظالموں باغی تسی لگ دے ہو اے تینج لگ دا گئے جویں نبی دے باغ دے پھول نے اتنی گل کیتی دیگر دا ویلا بالکل شام ہوندی پئی اس راب نے آکھیا بھی تساں کیڑے رستے جانا انہاں آکھیا جنگل والے رستے جانا انی گل کیتی اس عبداللہ نے آکھیا اس راب نے آکھیا اس کیس پاسے نہ جاؤ لوگ بہت زیادہ نے تانوں ہو سکدا لٹ لینا حمص تے حماس دا جڑا شارٹ کٹ رستہ ہے اس رستے دے وچ قافلہ گیا مین روڈ تے نہیں گیا تاکہ کوئی ساڑھے تو سر نہ مطلب کھو لوے پنجابی سمجھ دیو نا بس سر نہ ساڑھے کو لے لوے جس وقت دے جان لگے نا تے اس راب نے آکھیا ادھر نہ جایا جائے ادھر تو اڈا کوئی کسی نہ لڑائی ہو جائے دی جنگ ہو جائے دی تسی سر لے کے شام چ نہیں پہنچو گے تسی اج رات میرے کول رہ لو اینی گل کی تھی انہاں کہ تو اڈے کول جگہ ہے آپ نے فرمایا جگہ ہے سیدزادیاں ہستے کارک دا کمرے صاف کرائے بستر اچھے دیتے سیدزادیاں نے چنگے کھانے پکا کے دیتے پھر امام حسین سب سیدزادیاں دے کار سر لے جان لگے جس لئے امام حسین دا سر مبارک لے جان لگے نا تے شمر بول کے آندہ ہے یہ ایسا نہیں دینا یہ ایسا یزید دے دربار اچھ پہنچانا ہے تے سانو یہ ایسا نال لازمی لے کے جانا یہ کدھر تیرے کو لگے پیچھے ہو جائے اسراب آکھیا کہ نہیں اگے پیچھے نہیں دا 30,000 درہم اس وقت دیتا لالچ دے کے اسراب نے اپنے گھر رکھ لیا عزیزان گرامی جدو راحت گزر دی پئی ہے سیدان دی خدمت پہ کر دینے میں اگے ایک دن گل کر کے گیا جڑا سیدان نال ایک دن پیار کرے سال دی عبادت دے برابر ثواب ہے عزیزان گرامی ان 7 پتر بھی رات دے بہ گئے نے عبداللہ دے بہ گئے نے عبداللہ یہاں بھی بہ گئے نے گلاب دیاں پتیاں نشاور پہ کر دینے ادھر سر مبارک دی اپنے کپڑیاں نال سر مبارک نال لاندے نے خون نو صاف پہ کر دینے حالانکہ پاک خون ہے اپنے کپڑیاں تے لا رہے نے عزیزان گرامی ادھر اس عبداللہ دی بیوی سیدہ زہنہ ان سب نو نمیں بستر لا کے دیتے نے رات بھی گزر دیئے جدو رات بھی گزر دیئے راب سلطانی حسین دی زیارت پہ کر دینے 7 پتر بھی سامنے بیٹھے ہوئے نے عزیزان گرامی جدو 7 پتر بھی اجازت اس طرح زیارت پہ کر دینے ہاتھ بن کے ارداں کر دینے آقا حسین کربلا آیا اور تو پہلے سانو حکم دے دوں اسی کربلا آ جان دے ان دنیا دے ظالمان دا مقابلہ کر دے عزیزان گرامی اور ساری رات زیارت حسین دی کر دے رہنے لجپال حسین دی زیارت کر دے رہنے جدو سہری دا ویلا ہویا ہے ایو راب جدا نا عبداللہ ہے
अपनी बीवी नू बुला के पुत्रा नू बुला के आंदा है मैं तुहाडे नाल गल करनी है। ये वो हुसैन है जिदी दुआ दे सदके तुसी होए सो। अज तुहाडे नाल गल करनी है। मैं अहले बैत नाल प्यार करन वाला, तुसी भी वफादार हो, अहले बैत नाल प्यार करन वाले हो। लेकिन एक गल करना चाहना, हुसैन दा सिर इस तू अगे जावे मैं मेरे तू बर्दाश्त नहीं होएगा। पुत्रा हाथ बन के बाप दे कदमां ते रख दिते, आंदे ने अबू जी असी वफादार हां। वफादार पुत्र बाप नाल प्यार करदे ने। वफादार पुत्र जदों जवान हो जाण अपने बुजुर्ग बाप दा सहारा बनदे ने। अजीजान ग्रामी पुत्र हाथ बन के अर्ज करदे ने अबू जी जिवें हुक्म होवे तुसी हुक्म करो ना, असी ताबेदार बन के हुक्म दी तमील करांगे। बीवी भी कोल खड़ी है, मां भी उन्हां दी कोल खड़ी है, बच्चे भी कोल खड़े ने। रब बोल के आख्या बेटा मेरा दिल इंज करदा के हुसैन दा सिर यजीदियां नू सुबह ना देवां, एक बच्चे अपने दा सर कट के दे देवां ताकि मेरे पुत्र दा सिर ले जावां, हुसैन दा सिर मैं अपने कोल रख लवां। अजीजान ग्रामी सब तो वड्डा पुत्र बोल के आंदा है, अखां विचों हंझू इश्क दे चलदे ने। आंदे ने अब्बा जी मैं ताबेदार हां, मेरे सिर ते सुबह खंजर चला लो, मेरे अबू जी सिर ते तलवार चला लो, हुसैन दे सिर दी जगह ते मेरा सिर जान दियो। जदों अजीजान ग्रामी इतनी गल हुई है, जदों सर मुबारक सुबह हुसैन दा देन लगे ने, पुत्र जमीन ते लेट गया के आंदे अबू जी मेरे गले ते छुरी चलाओ ना। बाप किवें पुत्र दे गले ते छुरी चलाए? कसम खुदा दी जिन्ना अहले बैत नाल प्यार कीता है कदी थुड़ा नहीं रहियां। ये सत्ते पुत्र अहले बैत दी दुआ सन, हजरत इमाम हुसैन दी दुआ सन। अजीजान ग्रामी जदों पुत्र दा गला कलम कर दिता है, पुत्र दा सर कलम कर दिता आगे, जदों इमाम हुसैन दा सर मंगदे ने अपने पुत्र दा सर पेश कर दिता। उमरू शाह जिहड़ा है शिमर दुनिया दा लानती वेख के आंदा है हुसैन दा सर नहीं, फिर राह वापस आ जांदा आगे, फिर दूसरे पुत्र नू लिटा के दूसरे दा सर कलम कर देंदा है। आ अहले बैत नाल जिन्ना प्यार उदू भी कीता है, क़यामत तक खुदा दी कसम उन्हां दा जिक्र मौजूद रहेगा। जिन्ना अहले बैत नाल मुहब्बत कीती है अज भी करन दे ते क़यामत तक जिक्र उन्हां दा हुंदा रहेगा। दूसरे पुत्र दा सर कलम करके दिता है। वाह रब तेरे मुकद्दरां तू सदके जावां, मेरे नबी दे पुत्रां नाल प्यार दा हक अदा कर दिता ही। दूसरे पुत्र दा सर जाके दिता है, आ हुसैन दा सर है। शिमर फिर बोल के आंदा है ओदा सर नहीं, फिर तीसरे दा कीता, चौथे दा कीता, सतवें पुत्र दा भी सिर इस तरह ला के दिता है। जदों शिमर बोल के आंदा आगे ए हुसैन दा सर है, हाथ हुसैन दा सर नहीं, इमाम हुसैन दा सर सोहनी जगह ते रखिया है। हाथ बन के अर्ज करदा है आका जेड़े तुहाडी दुआ दे सन ओ कुर्बान हो गए ने। मां कोल खड़ी है, पुत्रां दियां लाशां पईयां होईयां ने। वाह सबर उन्हां तू मैं कुर्बान जावां। दोवे मियां बीवी अपने पुत्रां दे चेहरे नहीं वेंदे, हुसैन दे सामने हथ बन के खड़े हो गए ने। अर्ज करदे ने आका जेड़ा माल साडे कोल सी, जेड़ी दौलत साडे कोल सी, असा तुहाडे कदमां तू निछावर कर दिती है। क़यामत वाले दिन नाना दे झंडे थले खड़ा कर लव्या जे जो कुछ असा दे छड़िया। अजीजान ग्रामी दोवे मियां बीवी रो बैने। उधरों आवाज दी उमरू साद ने, शिमरौली ने आवाज दी। अजीजान ग्रामी दुनिया दा जालम बोल के आंदा है रब जल्दी कर देर ना कर, हुसैन दा सर देने सी, तू ही तैयार हो जा जंग वास्ते। रब ने जदों सिर दिता है कसम खुदा दी रब दियां चीखां निकल गईयां ने, मियां बीवी दियां चीखां निकल गईयां ने। आंदे ने हुसैन दे साडे सिरां दी भी लोड़ है, लजपाला तेरे कदमां तू वार देविए। जदों सर मुबारक दिते ने फिर सैयदादियां इस घर दे विचों निकल लगियां ने। सैयदा ज़ैनब ने वेखिया आगे जेड़े वीर दी दुआ नाल पुत्र होए ने, पुत्र बड़े प्यारे ने, कोई बंदा नहीं देंदा। पुत्र खुदा दी कसम जदों बंदा थक के आवे सीने ना लगन, निके निके पुत्र सीने ना लगन थकेड़े उतर जाते ने। अद्धी रात नूं पुत्र उठ के कोल सौ जाए बंदे सीने नाल ला लेंदे ने। पुत्र नाल खाना खाए चंगी बोटी पुत्र नूं दे छड़दे ने। वारा तेरे
दे सदके जावां हुण पुत्रां वल्लू वेदे ने सैयद ज़ैनुल आबिदीन भी रोंदे पे ने जदों सिर देन लगे ने सईदा ज़ैनब आवाज़ देंदियां ने आंदियां ने ज़ैनुल आबिदीन जी फुफो जी आख्या मेरे वीर दी दुआ दे पुत्र सारे शहीद हो गए ने असी सैयदजादे ज़ैनुल आबिदीन हुण हक ते तां ही अदा हुंदा गे असी ते मजबूर नहीं इन्ना वेख लै साडे पिछे कुर्बानी दे छड़िए मेरे बेटा हुण इंज कर अपने बाबा दे सर मुबारक तू खून लैके इन्ना बच्चियां दे इस तरह सिरां ते ला अजीज़ां ने गिरामी सईदा ज़ैनब फरमांदियां ने ज़ैनुल आबिदीन जी फुफो जी इन्ना वास्ते पुत्रा दुआ कर रब दे हुक्म नाल खड़े हो जाव इन्ना दी कुर्बानी कबूल हो गई है सैयद ज़ैनुल आबिदीन ने अपने बाबा दे चेहरे नाल खून लिया है अजीज़ां ने गिरामी कितना पाक खून है इस खून दी मिसाल कायनात अंदर कोई नहीं कसम खुदा दी एक घर ते जेड़ा जन्नत दे सरदारां दा घर है जन्नत दे सरदार ने घर वाले सारे जदों अपने बाबा हुसैन दे चेहरे नाल खून लिया है इन सत्तां दियां गर्दनां ते लाया है सिर नाल जुड़ गए ने उठ के बच्चे खड़े हो गए सैयद ज़ैनुल आबिदीन दे कदमां विच गिर गए ने आंदे ने आका अगे बाबा दी दुआ सां हुण तुहाडी दुआ नाल जिंदा हो गया अजीज़ां ने गिरामी काफला जदों इथों चलिया मुल्के शाम दे अंदर अजे नहीं पहुंचिया पिछे खड़ा है एक जदीदी दुनिया दा जालम जाके यजीद नूं दसदा है काफला नजदीक आ गया आगे एक दिन पहले छुट्टी मनाई गई है यजीद ने ऐलान कर दिता कि छुट्टी अज होवेगी कपड़े सफेद पा लो कपड़े नवे पा के घर दे विच खाने पकाए जान सिपाहियां नूं छुट्टियां कर दित्तियां ने अज दी रात तुसी जश्न मना लो जितना मना सकते हो एक सिपाही अपने घर दे अंदर गया के अपनी बीवी नूं आंदा है अच्छा जा खाना पका हो सकिया किस खुशी च पकावा हो सकिया मेरे जेड़ा मेरा अमीर यजीद अज छुट्टी कर दी है बीवी बोल के आंदी है किस खुशी च छुट्टी की सू हो सकिया जंग जिते या वो अहले बैत नाल प्यार करने वाली सी ये यजीद नाल प्यार करने वाला है अजीज़ां ने गिरामी तवज्जो करे आज जदों इतनी गल की हो सकिया किदे नाल जंग की है मजबूरन दसदा पै गया आंदा बागियां नाल जंग की है बीवी नूं पता लग गया इस कमीने दी दुश्मनी हुसैन नाल है बीवी नूं पता चल गया इस जालम दी दुश्मनी लजपाल अली दे पुत्रा नाल है हो सकिया दस मेरे सिर दा ताज है दस बागी कौन है मजबूरन दसना पै गया हुसैन बागी है तौबा नौजुबिल्ला अस्तगफिरुल्लाह दुनिया दे जालम बागी बागी कह के बुलांदे सन उन्हां जालमां नूं पता नहीं कि जन्नत दे वारिस ने कलमा पढ़ के भी मुनकर हो गए जाओ तुहाडा बेड़ा गर्क हो जाए जालमों जदों इतनी गल की हुसैन दा नां आया इस सिपाही दी बीवी दियां टई निकल गईयां ने आंदी जालमा तेरा साथ यजीद नाल होवे मेरा साथ हुसैन नाल होवे मैं तेरे नाल नहीं गुफ्तगू करनी दफा हो जा कमीनिया मेरे नबी दे घर नूं तुसी शहीद करके ते बागी बागी पे कहंदे हो अजीज़ां ने गिरामी जदों इतनी गल कीती है इस अपनी बीवी दी गुत तू पकड़ लिया है यजीद दे सामने लैके चला गया आंदा यजीद जी आप मेरी बीवी है हुसैन नाल प्यार कर दिए तुहानू गालां बड़ी दे दिए जदों इतनी गल कीती है तेरे सारे तेनू बड़ियां बददुआवां ते गालां देंदी जदों इतनी गल कीती इधरों यजीद ने आख्या इनू लै जा चौक दे विच कतल कर दे हुण तवज्जो नाल गल सुनिया जे हर गल दा मलक जिम्मेदार हवाले नाल गल करदा पिया जदों यजीद आके अपनी बीवी नू कतल कर दे मुल्के शाम दे चौक दे विच बीवी नू लैके आ गया इंज चौक विच खड़ियां करके ऐलान करके आंदा है आ यजीद नू गाली कड्डण वाली है हुसैन नाल प्यार करन वाली है अहले बैत नाल मुहब्बत करन वाली है इंज करके तलवार पकड़ के आंदा सर नीवा कर ए बीवी औरत जात हो के आंदी कमीनिया जेड़ा सर हुसैन दे रब अगे झुक जाए गैरां अगे नहीं झुकदा
دنیا دے ظالمہ کیویں پیا گل کرنا ہے. اتنی گل کی دنیا دے ظالم نے تلوار ماری. ہن توجہ کر, تلوار راہ دے وچ رک گئی ہے, اے بازو نو فالج ہو گیا, تلوار زمین تے گر گئی ہے. اپنی نظراں دے وچ جدو پھر دوسری ہاتھ وچ تلوار پکڑی ہے, پھر تلوار مار لگا. خدا دی قسم دا دوسرا ہاتھ بھی فالج نال کٹھا ہو گیا, تلوار چھٹ گئی ہے. بول کے بیوی آکھیا ظالما اجے بھی یزید دا پیروکار ہے, جدے وارث موجود ہون, جدے سر دے سائیں موجود ہون, نہ دنیا اندر ڈر ہوندا گے, نہ معاشر دے میدان وچ ڈر ہوے گا. کہ بس اینی گل ہوئی. جا کے یزید نو خبر دیتی گئی, جیو تے ہاتھ گئے, ہاتھ ٹر گئے. اس کیا پھر علاج ہویا. اس کیا انج کرو, اس بیوی نو آکھو کوئی نہ تو جیل دے وچ بند کرو. جس وقت جیل دے وچ بند کیتا نا, ہاتھ کڑیاں لا کے بند ہو گئی. وہ جیل اس سے روڑ دے اتے ہی جی تو سیدہ زینب گزرنا آئی. عزیزان گرامی جدو سے روڑ دے اتے جیل آئی, جی تو سیدہ زینب گزرنا ہے, جی تو ثانی زارہ گزرنا آگے. سیدہ زینب خدا دی قسمیں کربلا تو لے کے کوفہ, کوفے تو لے کے ملک شام تک ایک دن تہجد قضا نہیں ہون دیتی. ہائے ہائے ہائے, سیدزادی پردے وچ سر تو لے کے قدمہ تک سیدزادی دا پردہ رہا, سر دی چادر نہیں اتران دیتی. جس وقت اس روڑ تو گزرن لگے نے, جدو ویکھیا تے امام حسین دا سر پیا نظر آندا ہے, جدو سر نظر آندا ہے. عزیزان گرامی یہ بول کے اے مائی جڑی اندر ہے, سپاہی دی بیوی اندر ہے, دنیا دے ظالم دے ہاتھ فالج نال ٹنڈے ہو گئے نے. جدو اندر کھڑی ہے آندی ہے کنہ دے سر مبارک پہ گزر دے نے, بڑے حسین و جمیل سر مبارک نے, بڑے سونے سیدزادے کو گزر دے پہ نے. جڑا جیل دا سپرڈنٹ یا جو اندہ سپاہی پہرے دار کھڑا ہے, وہ اندہ ایوی تے باغی نے بول کے آندی یہ ظالموں تے میرے نبی دیاں تصویرانے, کمینیوں اپنے منہ بند کر لو. پھر جدو سیدزادیاں نو پیدل چل دیاں ویکھیا, خدا دی قسمیں ٹا نکل گئی ہے, ٹا نکل گئی ہے. اس سپاہی نو آندی ہے ایک بارا مینو باہر تے لے جا. جدو انج کر کے حسین دا نیزہ گزرن لگا ہے, جدو تے سر مبارک حسین دا جدو اس نیزہ دروازے دے کو گزرن لگا ہے, ظالم دے ہاتھ وچ چھٹ کے اس زمین دے وچ دنس گیا ہے. انج کر کے چہرہ حسین دا مریدنی ال ہو گیا آگے, مریدنی بہر آگے اپنے نبی دے نواسے دا دیدار پیاں کر دیاں نے. جدو ظالم دنیا دے اتا پھٹ دے نے, نیزہ نہیں پٹیا جاندہ, جدو دیدار بھی کر دیئے نالے روندی بھئیے واہ حسین تیری عظمت تو صدقے جاواں. سیدہ زینب نے ویک کے ہنجو چل دیاں پیاں نے, ایک بار نجف المو کر کے آندھی نجف دے والیا ہون حسین اگاں ٹر گیا, دل نہیں لگے گا, میں اتھے نہیں رانا چاندی. یکدم خدا دی قسمیں کتاباں دے اندر میں آپ پڑھیا ہے, او یکدم چھپ گئی ہے, نظر ہی نہیں آئی. جنہ دے وارث ہون لے کے ٹر جاندے نے. عزیزان گرامی اتھو مدینے وچ زندگی گزاری. سیدزادیاں جدوں ملک شام دے اندر داخل ہویاں نے, ملک شام نو سجایا گیا آگے, گلیاں دے اندر میرے نبی دیاں نواسیاں ایک کونے دے وچ لگ کے سیدہ زینب کھڑیاں ہو گئیاں, چار چفیرے سیدزادیاں کھڑیاں نے, سیدہ زینب دیاں پاپیاں کھڑیاں نے. دنیا دے ظالم نالے آوازاں دین دینے نالے چھتاں تے کھڑے ہوئے نے. ایک عورت جیڑی یہ بول کے آندی ہے, میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نواسیاں اج کونے دے وچ آ کے کھڑیاں ہو گئیاں. ساری رات ملک شام دے بازاراں چ سیدہ زینب کھڑی ہوئی, ساری رات. جس وقت کھڑیاں رہیاں, رات دا کچھ پیر گزریا, ایک عورت آئی, اس چند درم صدقے دے پیجے. او سکے مسافر بھی نہیں, قیدی بھی نہیں, انہوں نے صدقہ دے. جس وقت صدقہ لے کے ایک عورت آئی نا, ثانی زہرہ دے کول لے گئی, او سکیا ساڑھے لو صدقہ ہے. جس لئے نہیں گل کی تھی نا, تو سیدہ زینب نے ویک کیا ساری کائنات ساڑھا صدقہ کھاندی ہے, اسی سیدہ صدقہ نہیں لیندے, سید صدقہ نہیں لیندہ بھی یاد رکھا. اے بچے جڑے گڑی کھڑے ہو چپ کر, جو اندر بلاؤ انہوں نے ایک بندہ ڈول سے آنا اٹھ کے, اسی صدقہ نہیں لیندے. توجہ میرے آل عزیزان گرامی, اس عورت لے جا کے اس مائی نے واپس دیتا, ماں
وہ جڑیاں قیدن نے نا جڑی سب تو وڈیاں سردار نے اس قافلے دی جنہاں ہاتھ کڑیاں لگیاں نے او سامنے کھڑیاں نے کونے چ وہ آندیاں اسی صدقہ نہیں کھاندے عزیزان گرامی جدو اتنی گل ہوئی ہے مئی پیدل چل کے آپ آ گئی ہے ہون درد پری گل سنی عزیزان گرامی اگر مولوی کھاوے تینا دا صدقہ کھاندا ہے نقیب کھاندا تینا دا صدقہ کھاندا ہے ذاکر کھاندا تینا دا صدقہ کھاندا ہے ساری دنیا اہل بیت دا صدقہ کھاندی ہے عزیزان گرامی جدو اے عورت قریب ہوئی ہے چند چادراں دتیاں نے آندی ہے بیٹا نظرانہ سمجھ کے رکھ لو سیدہ زینب نے نظرانہ سمجھ کے جدو رکھیاں آپ نے فرمایا اماں جی اسی کربلا تو چلے پیاسے چل دے آیا دنیا دے ظالم کسے سپورٹ نہیں کی تھی اسی کوفے دے وچے آیا دنیا دے ظالم کسے ساڑے نال چنگی گل نہیں کی تھی ہر کوئی باغی آندہ آگے اماں جی ملک شام اندر آیا اس کمینے نے چھٹی کیتی ہوئی ہے آوے کھلا ماتے ہر پاسے شرابی کھڑے ہوئے نے بیمان کھڑے نے آوازاں دے رہے نے کوئی بھی ساڑی سپورٹ آستے تیار نہیں ہے اماں جی تسی ہمدردی کیوں کر دیاں پیاں اماں جی تسی ساڑی مدد کیوں پیاں کر دیاں گو اتنی گل کی تھی ماں نے گل کی تھی سینہ چر جاندہ عزیزان گرامی بڑی مشکل منزل ہے اماں نے عرض کی تھی بیٹی تسی قیدی بھی ہو مسافر بھی ہو قیدیاں تے مسافران دیاں دعاواں بڑی قبول ہوندیاں نے میری بیٹی میں تواڈی مدد تاں کی دیا کیا نہیں اماں جی تانوں دسو نا تو ساڈی مدد کیوں کیتی ہے میں مدینے والے منہ کر کے آندی ہے بیٹی میں ایک یہودی دی بیٹی ساں بیٹا میں بنی فاطمہ دے محلے وچ رہن والی ساں ہن گل غور نال سنیا جے عزیزان گرامی اوکھے ویلے ماں باپ یاد آوے بندے دیاں ٹائیں نکل جاندیاں نے بیٹی گھر آئے چو الوداع ہون لگے دلہن بن کے اماں دنیا تو ٹر جائے باپ ٹر جائے خدا دی قسم بیٹی دیاں ٹائیں نکل جاندیاں نے کدی ویران دے گل نہ لگ دیاں نے لوکی پوچھ دینے بیٹی اتنا کیوں رو دیئے آندے نو دی ماں دنیا تو ٹر گئی ہے اور جڑے پتر دلہا بندہ آگے او دا ماں باپ ٹر جائے اندر بے کے رو لیندہ آگے لوکی پوچھ دینے آج تے خوشی دا دے گے آج تے دلہا بندہ پہ آئے کیوں روندہ پہ آگے آندہ کدی میرا ابو کول ہوندہ میریاں خوشیاں کردہ کدی میری اماں کول ہوندی خوشیاں کردی جدو عزیزان گرامی پردیز دے وچ سیدہ زینب نے جدو اماں زہرہ دا نا سنیا کے محلے دا نا سنیا کیویں میں درد دساں سیدہ زینب دا اے بول کے بیوی آندی ہے بیٹا میں بنی فاطمہ دے محلے تے رہن والی ساں سیدہ فاطمہ سلام اللہ نے مینوں کلمہ پڑھایا اس گھر دی نکرانی ساں توجہ کرے اج عزیزان گرامی اس گھر دی نکرانی ساں جدو اتنی گل کیتی ہے سیدہ زینب نو اماں یاد آئی ہے بابا علی یاد آیا ہے کہ ساڑھے گھر دی نکرانی سانو چادراں پہ دین دی ہے کٹی اوکھی منزل ہوئے گی بندہ وطن دا مالک ہوئے نوکر کولون اگلے دے سے نوکر توفہ دے وے بندے دے دل وچ ضرور ہوں دیئے میں انج دا اجڑ گیا وہاں اج نوکر توفہ بدن دینے شالا انج کوئی نہ جاوے اے تے علی دے پتر اپنے نانا دے دین تو قربان ہو گئے عزیزان گرامی جدو سیدہ زینب دے دل وچ خیال آیا اے نکرانی ساڑھے کر دی سی اج توفے پہ دین دیئے عزیزان گرامی سیدہ زینب فرمانیاں نے پھر اماں جی اگے سناؤ نا آکیا بیٹی سیدہ فاطمہ سلام اللہ دے کول قرآن پڑھیاں سیدہ فاطمہ سلام اللہ دے کول کلمہ پڑھیا جی میں سیدہ سلام اللہ دے ویڑے وچ چاڑو دین دی ساں اونا دے کر دے برتن صاف کر دی ساں نکا جا حسن سی اپنی گودی وچ لوریاں دین دی ساں نکا جا حسین سی گودی وچ لوریاں دین دی ساں پھر زینب دے دل تے کی گزری ہوئے گی چھوٹی جی زینب اونا دی بیٹی سی سیدہ زینب پردے دے اندر کھڑیاں نے عزیزان گرامی جدو اتنی گل کی دی تینہ پہن پائیاں نال میں بڑا
بڑا پیار کردی ساں انہاں نال پیار کردی ساں میری منگنی جدوں ملک شام اندر ہوئی ہے میں دلہن بن کے آنا سی ایک دن پہلے سیدہ فاطمہ سلام اللہ دے قدمہ وچ بیٹھیاں عرض کیتی زہرا مینوں پتراں وانگو کر رکھیا جے مینوں قرآن تساں پڑھایا گے کلمہ مینوں تساں پڑھایا ہے پر میں پردیس چلیاں ملک شام چلیاں کلیجے تے ہاتھ رکھ کے گل سنیو یار اے درد قسم خدا دی تھوڑا آگے اہل بیت درد دی عاد نہیں ہو سکتی عزیزان گرامی جدو آندھی میں قدمہ تے ہاتھ رکھے آئے عرض کی تھی سیدہ زہرہ دی بارگاہ سیدہ ہے میری استاد بھی ہو میں ملک شام اندر جان لگیاں کوئی آخری وصیت کر دے ہو جدو اتنی گل کی تھی ہے او پردیسی بیٹی میری گل سن او دو سیدہ فاطمہ سلام اللہ رو پہیاں نے تے رو کے آندیاں نے بیٹی ایک وصیت کرن لگیاں جدو ملک شام تیری شادی ہو جائے ملک شام دے اندر جا کے ایک قیدیاں دا قافلہ آوے گا آئے آئے اجے کربلا نہیں ہویا اجے شہادتاں نہیں ہویاں بیٹی جدو جاؤ گے کہ قیدیاں دا قافلہ آوے گا انہاں دی مدد کر چھڑیا جے میں سیدہ فاطمہ سلام اللہ دی سنت بھی پوری کرنیاں جدو اتنی گل کی تھی سیدہ زینب دی آنکھاں وچوں آنسو جاری ہو گئے گزرے وقت ہے اپنے بابے دی یاد آئی اپنی اماں زہرہ دی یاد آئی ہے آکھے اماں جی ہور دسو ساڑھے کل کی دعا کرانا چاہتے ہو ماں بول کے آکھیا بیٹی ان دعا اے کرانا چاہنیاں نبیاں دے سلطان پردہ کر گئے نے عاشقاں واسطے جملہ بولن لگا نبیاں دے سلطان پردہ کر گئے نے لاجپال علی پردہ کر گئے نے سیدہ فاطمہ سلام اللہ پردہ کر گئیاں نے حضرت حسن بھی پردہ کر گئے نے اماں بول پھر ہن کی جاندی ہوں اسی قیدی بھی تیرے سامنے کھڑے ہیں اسی پردیسی بھی سامنے کھڑے ہیں اماں دس کی کرانا چاہنی ہے ماں بول کے آکھیا بیٹی میں کوئی آرزو دل وچ لہ کے آئیاں میرے واسطے ہاتھ اٹھا کے صرف دعا رب دی بارگاہ وچ کر دے وہ تسی پردیسی ہو تواڈیاں دعاواں قبول بڑیاں کھون گیاں تسی کہتی ہو تواڈیاں دعاواں قبول ہون گیاں سیدہ زینب مدینے وچ میں انہاں دی زیارت کرنا چاہنی ہاں حضرت امام حسین مدینے وچ نے بس دل دی کو حضرت سیدہ سلام اللہ دے مزار تے حاضری دیواں گی حضرت امام حسن دے مزار تے حاضری دیواں گی لجپال علی دے مزار تے ادھروں لنگ دیاں حاضری دیواں گی نبیاں دے سلطان دے مزار تے حاضری دیواں گی جدو اتنی گل کی تھی یہ آکھیا اماں عرض کر دیئے بیٹا نالے حسین دی زیارت کران گی نالے سیدہ زینب دی زیارت کران گی سیدہ زینب دی ٹا نکل گئی ہے آکھیا لے نہیں اماں تیری دعا قبول ہو گئی ہے اماں تیری دعا قبول ہو گئی ہے اپنے چہرے تو نقاب ہٹایا عزیزان گرامی جدو نقاب ہٹایا خدا دی قسم میرے نبی دی نواسی بول کے کہ اماں تیری دعا قبول ہو گئی تیرے سامنے زینب کھڑی سیدہ فاطمہ دی بیٹی کھڑی جڑا نیزے تے اچھا ساری جی دی زیارت مدینے کرن جانا ہی او حسین دا ساری جدو اس مائی نے گل سنیے عزیزان گرامی زمین تے گر گئیاں نے بے ہوش ہو گئیاں بولدیاں دیاں نے جاؤ بے ظالمہ توڑا بیڑا گرگ ہوئے عزیزان گرامی صبح دا ویلا کویا آگے حمید سوکیا اس بازار دا نائے جڑا یزید دے دربار نو سدھا جاندہ ہے اس وقت دو دیتے چھت پا دیتا گیا پہلے کوئی چھت نہیں سی جدو 10-11 بجے یزید دا دربار کھلیا یزید نے آرڈر دے دیتا جتنے شرابی نے جتنے بے ایمان تے چور نے میرے دربار اندر داخل ہو جان اج علی دیاں بیٹیاں آن گیاں عزیزان گرامی جدو صبح دا ویلا آگے سید امام حسین دا سر مبارک سیدزادیاں دے کول لے کے ہوندے نے ایک میرے نبی دا غلام ہے سیدہ زینب
इन्हां को सारा अगे लै जान दुनिया दे लोग कट्ठे होके नजदीक आ जाते हैं किवें किवें दर्द गर्मी दे अंदर अम्मा फिजा भी नाल ने इमाम हुसैन दा सर तशद दे विच रखिया सोने दे तशद च रख के दुनिया दे जालम दे सामने रखिया के मेरे हुसैन दे लबां ते सोटिए भी मारदा है एक नबीना सुहाबी बोल के आंदा जालमा इन्हां लबां नूं नबियां दे सुल्तान चुमदे सन इन्हां लबां नूं सोना कमली वाला चुमदा सी इतनी गल कीती यजीद कमीना बोल के आंदा है ओ लौंडियां किते गईयां ने पेश कीता जाए इतनी गल कीती है मेरे नबी दियां बेटियां नूं लफजा बोले अम्मा फिजा जड़ी खूंडी ते चलण वाली है अम्मा फिजा जड़ी उड़ के चलदी सी अम्मा फिजा खूंडी छोड़ के आख्या दुनिया दे जालमा किवें बोले आगी और नबी दियां नवासियां ने ऐदरे करार दियां बेटियां ने अजीजा ने गरामी अम्मा फिजा सिद्धी खड़ी हो गई अबश दे रहन वाली है जदू यजीद कमीने ने वेख्या कि इन्ने गुस्से नाल अम्मा फिजा बोल दिया ने आंदियां ने कौन बीबी आख्या हबश दे रहन वाली है इन्हां दी नुकरानी है जदू इतनी गल की थी यजीद बोल के आंदा सर कलम कर दिता जाए हबश दे चारों तरफ जो नौजवान खड़े सन सिपाही खड़े सन जदू हबश दी अम्मा नू शहीद करने वास्ते यजीद ने आख्या चारों तरफ तलवारां खिंच लियां ने उन्हां आख्या खबरदार कमीनिया शर्म कर तेनू पता नहीं हबश दे रहन वाली है असी हबश दे रहन वाले हाँ साडे मुल्क दी मां है साडे मुल्क दी इज्जत है जे इहदे अल तलवार कीती तेरी गर्दन उतार देवांगे इतनी गल सईदा ज़ैनब ने सुनी है कसम खुदा दी मदीने वाल मुंह करके अर्ज कीती नाना असी सारी कहनात दे वारिस हां एक फिजा वास्ते हजारां तलवारां उठ गईयां ने करबला तू लैके कूफा कूफे तू लैके शाम तक आ गया अज दुनिया दे जालम किसे साडे वास्ते आवाज नहीं उठाई दुनिया दे जालम ने सवाल कीते ओए जदू सवाल कीती हुसैन तू हार गया मैं तेरे नाल जित गया तू इकतदार वास्ते आया सा ज़ैनुल आबिदीन ने बोल के आख्या दुनिया दे जालमा तेरा नाम खत्म हो गया मेरे बाबा दा क़यामत तक ना रहेगा सानू इस गल ते मान दुनिया दे जालमा असी शहादत नू जिंदगी समझने नाना दे दीन तू लख कुर्बानियां दे छड़िए असी दे देवांगे अजीजा ने गरामी फिर यजीद 3 दिन काफिला ते रखिया फिर यजीद नू पता लग गया हालात खराब हो गए ने कुछ दुनिया दे जालिमां तो मशवरा लिया कि की करना चाहिए उन्हें आख्या इन्हां दे सर कलम कर देते थे नुमान बिन बशीर जेड़ा कूफे दा गवर्नर सी पहले जिन्हों तब्दील करके इब्न ज़ियाद होया उहदे तो मशवरा लिया बशीर बिन नुमान आख्या उस आख्या जालमा अगे सारे सैयदादे शहीद कर दिते ने इन्हां बेटियां नूं शहीद ना करी इन्हां नूं बाइज्जत वापस किया जाए जिस वक्त बशीर बिन नुमान की गल सुनी इमाम हुसैन दे नज़दीक यजीद आ गया तेरे बाबा नूं असां कतल नहीं किया मेरे इमाम हुसैन दे बेटे ने फरमाया साड़ियां 4 शर्तां पूरियां कर दे एक मेरे बाबे दे कातल दे दे उस वक्त इस कमीने ने बड़े बड़े जरनैल बुलाए जरनैलों तो पूछा किस किया उमरूसाद तो पूछा उसने कहा मैं नहीं किया शिमर किया शिमर तो पूछा किस अखीर आखिर गल मुख्तसर के शिमर तो जिस वक्त पूछा शिमर आख्या जी जे मेरी जान ना लवो मैनू कतल ना करो तो मैं असल गल दसा उन्हें कहा यजीद साहब आर्डर तुहाडा हुंदा चलांदे सी है कसूर साडा सारा तुहाडा फिर ज़ैनुल आबिदीन ने फरमाया साड़ियाँ कुछ चादर ने जड़ियाँ खैमे विचों लुटियां ने वो वापस कर दे तीसरी साड़ी शरत ये कि सानू बाइज्जत तरीके नाने दे शहर जान दे मैं भी नाल जाना चाहना चौथी ये वे कि सुबह जुम्मा है जुम्मे का खुतबा मैं देना है यजीद आख्या तेरियां सारियां गल्लां पूरियां हो सकदियां ने तेरे बाबा दे कातल नहीं मिल सकते सुबह का खुतबा दे लवे जे जिस वक्त सुबह का खुतबा दिता यजीद नूं पता सी कि ज़ैनुल आबिदीन ने इमाम हुसैन का बेटा है सारियां गल्लां दस देनियां ने अपने सरकारी मुल्ला नूं आख्या बस जल्दी नाल ज़ैनुल आबिदीन नूं मौका ना देवी जल्दी दे नाल तू मेरे बाप दादा की तारीफ करनी वो शुरू हो गया मुल्ला साहब रां कम शुरू कर दिता गल्लां करदे फिर ज़ैनुल आबिदीन ने रोक लिया अखबार उठ के खड़ा सैयद हो गया सके जालमा इंज नहीं मेरियां गल्लां सुन
پھر آپ نے اپنا تعارف کرایا، نبیاں دے سلطان دا میں نواساں، حسین میرا بابا ہے، شہر بانو دا میں پتر ہاں، بابا علی میرا دادا ہے، زہرا پاک میریاں دادی لگدیاں نے، ساریاں گلاں کیتیاں۔ اس وقت انہاں واجے بجانے شروع کر دیتے، گلاں کرنی شروع کر دیتیاں۔ خالد آئی، یزید دے منڈے دے نام خالد آئی، او زین العابدین دے کندھے تے ہاتھ رکھ کے ویکھیا، اس کہیا ویکھ بارہ تپلے پہ وجدے میرے باپ دے نعرے پہ لگ دے۔ آپ نے فرمایا ٹھیک ہے۔ یزید نو پتہ لگ گیا بے سارا پول تے کھلدا پیا۔ یزید نے اس وقت جلدی نال مؤذن نو اشارہ کیتا بے اٹھ اذان دے۔ مؤذن اٹھ کے اذان دیتی، جس وقت اللہ اکبر آکھیا، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ کیا، تے سید زین العابدین ممبر تو اٹھ کے ہاتھ بن کے کھڑے ہو گئے، تینوں اس اذان دا واسطہ رک جی، اس اذان دا واسطہ رک جی۔ جس لئے رکیا اذان، مؤذن دیندہ اذان دیندہ رکیا، آکھیا او خالد، او یزید کمینیا میرے باپ نو شہید کی تی، دھڑ میرے بابا دا کربلا دی سرزمین تے سر نیزے تے قرآن پہ پڑھ دا ہے، کمینیا سن خطبہ میں نو پورا نہیں دین دیتا جی، علی دے پتر نو خطبہ دین دیں تو لگ پتا جاندہ، سن تو آکھیا میرے بابا دا نا زندہ ہے، میرے سارے خاندان دا نا زندہ ہے۔ اتنی گل کیتی تے سید زین العابدین بول کے اندے نے ویکھ اذان دے وچ میرے نانے دا نا ہے یا تیرے نانے دا نا؟ آئے مدینے دا تاجدار دینا۔ اتنی گل کیتی، نعمان بن بشیر دے نال سپاہی دے کے واپس چلے۔ عزیزان گرامی ہن سوچنا تھوڑا جا اس فاصلہ جتنا کیتا گیا، جڑے زواریاں تے جاندے نے، اللہ سانو سارے نے ایک باری حسین دے روزے دی زیارت نصیب فرمائے۔ یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نواسا جاؤ ثواب ہے، جے اللہ توفیق دیتی تے انشاءاللہ میں بھی ضرور جاؤں گا۔ جدو روزہ رسول اللہ ویکھ کے ہوندے نا تے واپسی دا پیکج ادھر لو ایک بار ویکھو تے صحیح، وہ کتے کتے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گلاب دے پھل لیٹے نے، ایک بار ویکھو صحیح۔ اے دنیا دی دولت میرے بزرگوں اتھے رہ جانی ہے، کوئی گل نہیں، ایک مجھ لگ دی ہے تے دے کے میرے بزرگ ٹور جائے جے تسی مدینے ٹور گئے نا تے اگو ادھے آ گئے، تساں قسم پیدا کرنا لے دی مینوں مدینے کھلو کے دعا دیو گے، واہ ملکہ گل بڑی چنگی دس گئے، ادھر جدہ تے سواد سانو لبا ہی کدیں نہیں۔ میں جھوٹی زندگی گزار دے میں گلیاں دے وچ ایک دوجے کے جھوٹ مار رہا، مدینے دی سرزمین تے جاؤ، ادو کربلا واپس ہو گیا، اصل چاہتی مار بدین پیچھو نہ قربانیاں کنیاں دیتیاں۔ عزیزان گرامی جدو تھکتے نہیں گئے، اچھی کو سبحان اللہ۔ قاری صاحب بعض اوقات جس لاندے نا مولوی سر نہیں چھڑدا، تو اڑے کو جانا چاہے تو ٹور تھکدا جا سکدا ہے، اچھی کو سبحان اللہ۔ خود مڑے نا کہ جب دسیا نہیں نشہرے پٹیاں نے تسی بھی عاشق کو پر خطاؤں، اسی بھی عاشق کو خطا نہیں ہاں، اسی بھی پورے عشق لے کے آیا تواڈے کو، اور تواڈی محبت اللہ سلامت رکھے، بڑی محبت ہے تواڈی ایمانداری نال۔ تے اس بندے دی میں اس بندے نو داد دینا، اج کل بندیاں نو پانی منجی نو پانی لان واسطے تیل نہیں لبدا پیا، دوسری مرتبہ محفل پیا کراندا ہے۔ تے انج کریا کرو، ادے نال تامن کریا کرو، تامن کریا کرو، رل کے حصہ پایا کرو، کوئی بھی محفل کرتے عالم بلاندے تو تھوڑی کوشش کرو۔ اے گلاں پتہ نہیں تواڈے کتنے کنیاں میرے ویراں دے اکھاں چ آنسو آئے نے، پتہ نہیں کداں آنسو دی بارگاہ چ قبول ہو جائے۔ اپنی عبادتاں تے مان نہ کرے جے فقیر بن کے گل سنیا کرو، ایمانداری نہ باتا 5 وقت دی نماز پڑھ کے دوجے پاگو تو کڑا مسلمان ہے، نماز بھی سارے پڑھیا کرو، حسین کربلا چ نماز نہیں چھڈی۔ تے جدو بندہ جڈا بڑا پاپی ہوئے نا، او دی بارگاہ جس رات نو مسجد دی پچھلے پیر جائے جے، جڑے بزرگ میرے جاندے نے تہجد پڑھدے نے، پوچھیا جے ایمانداری نال ایک کونے چ کھلو کے رو کے اے ڈیلا پری گئی تھے آ جائے نا، تے بندہ کہ یا اللہ میں بڑا بڑا پاپی ہاں، بڑا بڑا گناہگار ہاں، اون دی بارگاہ انہوں تے پتہ ہے نا میرا تے دا پردہ ہے، تہاڈا تے میرا پردہ ہے، ساڈے گناہاں دا میریاں دا تانوں نہیں پتہ، تہاڈیاں دا مینوں نہیں پتہ، انہوں تے سارا پتہ ہے نا۔ تے او دے اگے آپ ہی من دے جایا کرو، تے جس وقت ڈیلے چو ایتھوں وگ کے ایتھے آوے گا نا تے سچی توبہ کرے دو آندا جا تینوں معاف کیتا۔ جس وقت سیدہ زینب واپس چلیے نا عزیزان گرامی، جس وقت کوفے دی تے چوک آیا مدینے دا، نعمان بن بشیر نال نے، جتھے زین العابدین آندا ہے اتھے ہی اوویں روک لیندے نے، جتھے آندے نے چلا لو اوویں چل دے نے۔ یہ چوک آیا تے اتھے زین العابدین نو ہاتھ بن کے عرض کیتی، سید زادیا جی تسی حکم دیو ہن کربلا جانا ہے یا مدینے جانا ہے؟ سیدہ زینب تو پوچھیا جدے ویر جس بہن دے وچھڑ جان یار، وہ اپنے ویراں دے مزار تے حاضری واسطے، آپ نے فرمایا کہ میں اپنے ویراں دے مزار تے حاضری واسطے جانا۔
عزیزان گرامی جس وقت سیدہ زینب نے آکھیا زین العابدین جی پپو جی آکھیا ایک وارا ویر حسین دے مزار تے جانا ہے کیویں زینب ٹری ہوے گی 5600 میل پیدل سیدزادی کیتا ہے ہن گندا جئی میں بولن لگا کنا سفر کیتا آگے 5600 سیدزادی مدینے تو لے کے کربلا کربلا تو لے کے کوفہ کوفے تو لے کے شام شام تو لے کے واپس کربلا کربلا تو لے کے مدینے تک 5600 میل پیدل سفر کیتا ہے جڑی علی دی بیٹی کرو جاوے اپنے نانا دے مزار تے جاوے پردے اندر جاندی سی اے 5600 میل سیدزادی کیتا ہے سر تو پیران تک خدا دی قسمیں دوپٹہ نہیں اتریا سیدزادی تہجد قضا نہیں ہون دیتی ساریاں نمازاں تیمم کر کے پڑھ دیاں گئیاں نے 5600 میل سفر کیتا ہے 72 قرآن سیدزادی پڑھے نے کاری قرآن زہرہ دی گودی وچ قرآن پڑھے آگے استاد اممہ زہرہ نے علی دے کر قرآن قرآن علی نالے علی قرآن نالے اس باب دی بیٹی ہے جڑا رکاب وچ قدم رکھے سواری تے سوار ہوندیاں قرآن پڑھدا ہے اے انہاں دے کر قرآن بیٹی پڑھی ہے ایڈا سونا قرآن پڑھ دیاں سن میری نظراں چ نظراں پا کے گل سنیا جائے ایڈا سونا سیدہ زینب قرآن پڑھ دیاں سن 18 ویر چھپ کے حجرے دیاں لاما تے کن لا کے سن دے سن ساڑی پین کڈی سونی قرات کر دیاں نے ساڑی پین قرآن کڈی سونا پڑھ دیاں نے عالمہ تے فاضلہ سن مکے دے وچ بھی لوکانو پڑھایا مدینے دے وچ بھی نانے دا قرآن پڑھا دیاں رہی نے اے کوفے دی سرزمین تے جدو لجپال علی کمانڈر سن ادو بھی قرآن دا درس عورتانو دے دیاں رہیاں 72 قرآن سیدزادی نے پڑھیا ہے عزیزان گرامی جدو کربلا دی سرزمین تے آئے نے امام حسین دے روزے تے آئیاں نے پھر سیدہ کیویں کیویں درس سنائے ہونگے درد انجی سنائے ہونگے حسین تیریاں پینا پردے سنائے آگیاں نہیں توجہ میرے الکر آخری گلہ کر کے میں ختم کرنے لگا دائیں بائیں آناوے قسم خدا دی سینہ چردہ پہ آئے ٹی سوکی پڑھنی ہوئے تے ہر ملہ پڑھ لوے یہ شہادتہ یا کربلا باپسی پڑھن بڑا جگرے دا گل ہے جدو سیدہ زینب آیاں نے اپنے ویر دے مزار تے گریاں نے آکیا ہوئے گا حسین بیک لائے اپیرہ وچ دیاں نو چھلے پہ گئے نی حسین بیک لائے 5600 میل کر کے تیری پین واپس آ گئی ہے حسین یزید دے دربار چنج گفتگو کیتی ہے حسین یزیدیاں نے کوفے دے ظالم انج کر کے تاڑیاں ماریاں نے اپنی پین اپنے ویر نو درد بھی سنا دی ہے حسین لوکاں انج صدقے پیش کیتے نہیں حسین رستے وچ لوکاں انج تیرے مرید 7 پترہ دے سر دیتے نہیں ساری داستان کربلا دی کربلا تو اگے ملک شام تک سنا دیاں پیاں نے عزیزان گرامی اپنے ویر نو درد سنائے نے پھر سیدہ سکینہ جدو بابا دے مزار تے آئی ہوئے گی تیاں نال پیار کرنا لو کیویں درد ساں قسم خدا دی درد مک گئے نے 2 گھنٹے دے لگ بھگ ٹائم ہو گیا بلکہ زیادہ ہو گیا ہے عزیزان گرامی سیدہ سکینہ پھر اپنے بابا دے مزار تے آئیاں نے عرض کیتی ہوئے گی بابا جدو چل دی ظالم دا تیر نظر آندا سی اور ملدہ تیر نظر آندا ابو ستی نہیں پیدل چل دی رہی ابو جی چالے پہ گئے نے ابو جی اکھاں سج گئیاں نے ابو جی ظالمہ ہتھ کڑیاں لا لیاں نے ابو جی جے تسی کول ہوندے چاچو عباس کول ہوندا ابو جی کوئی بھی جرت کسے دی نہ پوندی جنہ پینا دے ویر ہون خدا دی قسم لوگوں پینا بازار چ جاندیاں ہون کسے دی جرت نہیں پوندی آواز دین دی جنہ پینا دے ویر نہ ہون او گلی وچ تیزی نال لگ کے گھر آ جاندیاں نے اماں پوچھ دیئے بیٹی کیوں اتنی تیز آئی ہے اماں منڈے کھڑے سن چوکے چ میں واسطہ پا گیا نہ نشہر ورکا نشہر پٹیاں دے نوجوانوں موڑا تے نہ کھلویا کرو جی میں لجپال حسین تبلیغ کی تھی انج سن کے نماز پڑھیا کرو
قرآن دی تبلیغ کریا کرو بیٹیاں بازار چ جان رستہ چھوڑ دیا کرو اپنی بیٹیاں نے جدو درد سنائے نے 3 دن تو بعد عزیزان گرامی سیدہ زینب اپنے ویر دے مزار تو چلیاں نے پھر کیویں ٹری ہوئے گی سیدہ زینب ایتھے تیری میری بہن قبرستان جاوے ویر مر جان قرآن سینے نال لا کے ٹر جاندیاں نے اپنے ویر دی قبر تے جا کے قرآن سینے نال لگا رہندا گے اپنے ویر نال گلاں دکھ سکھ دیاں کر کے واپس آ جاندیاں نے سیدہ زینب جدو چلیاں نے آکھیا اللہ رسول دے حوالے بھائی جان میں چلی ہاں حضرت رباب ایتھے رہ گئیاں نے جنہ دا علی اصغر دنیا تو ٹر گیا سی جنہ دی بیٹی سکینہ گئی نال مدینے والے چل پئی 1 سال تک حضرت رباب کربلا دی سرزمین تے اپنے سر دے تاج حسین دے مزار تے رہیاں نے عزیزان گرامی کیویں دسا 1 سال تو بعد حضرت رباب مدینے پہنچیاں نے جدو مدینے پہنچیاں نے حسین دے مزار تے وعدہ کر کے گئیاں سن میرے سر دے تاجو میں وعدہ کرنی ہاں اج تو بعد کدی سائے تے نہ بواں گی اپنے پتر علی اصغر دے جھولے دے سڑیاں یا لگڑیاں کھول پلے بن لیاں اپنے دوپٹے نال بنیاں نے جسل پتر دی یاد ہوندی ہے کٹ کے اج ویکھ لیندیاں نے چوم کے سینے نال لا لیندیاں نے عزیزان گرامی جدو مدینے قافلہ باؤنڈری تے پہنچا سامنے مدینہ تو رسول نظر آیا ہے سونے نبی دا گنبد خضرا نظر آیا ہے جڑے حاجی ہو کے آئے ہو میرے ذرا خیال کریا جے بے شک بیٹھی تے رہو تہاڈا ذہن مدینے وچ ٹر جانا گے مکے تو گڈی جدو مدینے جاندی ہے کنیکٹر آندا ہے او سونے نبی دا گنبد خضرا آ گیا کئی بندے عشق وچ رو پاندے نے کئی آندے نے شکر ہے سونے دا شہر تے ویکھ لیا ہے سونے دے شہر دے گنبد خضرا ویکھ لیا ہے عزیزان گرامی جدو سیدہ زینب نے آکھیا زین العابدین جی پھپھو جی او ویکھنا پتر کیڑا شہر آیا ہے انج کر کے گنبد خضرا چمکدا نورانی نظر آیا ہے زین العابدین عرض کر دے نے پھپھو جی میرے نانے دا شہر آیا گے سیدہ زینب کربلا وال منہ کر کے آکھیا حسین ویرا میری جوڑی اونو محمد اوتھے رکھ لینی تیری سکینہ بھی لے کے آ گئیاں تیرا زین العابدین بھی لے کے آ گئیاں عزیزان گرامی پھر مدینے دے لوگاں نو پتہ لگا ہے مدینے دے لوگ روندے پہ رہے نے بشیر نامی ایک شخص ہے جس جا کے پیغام دیتا ہے مدینے دے لوگ نکلے نے 3 وارا مدینے دے لوگ بہت روئے نے جدو نبیاں دے سلطان دا وصال ہویا سی جدو سرکار پردہ کیتا سی میرے نبی دے یار ابو بکر روندے نے عمر روندے نے عثمان روندے نے حیدر قرار روندے نے حسن حسین پھر کیویں روئے ہون گے حضرت ابو ہریرہ روندے نے کسے کملی والے نو ویکھیا کہ نہیں قسم خدا دی مدینے دیاں گلیاں رویاں حوراں مہوراں جنت دیاں رویاں فرشتے روئے سن جن روئے سن حیدر قرار دے پتر دی چوک لٹی کے آئی گے دوسری مرتبہ جدو سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہ دا وصال ہویا ادو مدینے دے لوگ روئے نے گل مکان لگا ویرو توجہ کرے آجے تیسری مرتبہ جدو سونے حسین شہید ہوئے نے ادو لوگ روئے نے سدھا اپنے نانا دے مزار تے گئیاں نے سیدہ زینب نانے دے مزار نو جب بھی مار کے گر گئیاں نے آکھیا کل نبیاں دے سلطان نانا تے میں اپنا سفر مکایاں کل نبیاں دے سلطان نانا تے میں اپنا سفر مکایاں ایک دین دی خاطر بچڑے ویر کو ہایاں پیکاری قرآن دے پڑھ دے رس تے میں ایک ایک لفظ بچا آئیاں قیامت تک کوئی شمر نہ ہو سی تے میں سارے یزید مکایاں کل نبیاں دے پھر سن 5600 میل کیتا ہے 72 قرآن پڑھیا ہے 144 گلیاں وچوں سیدزادی گزری ہے 258 موڑ تو گزری ہے 36 بڑیاں شہراں وچوں سیدزادی گزر کے
مدینے شہر جنانے دے مزار تے آئیاں نے کہ میں عرضاں کیتیاں ہونے گیاں نانا میں اپنا سب کچھ چھوڑ کے آ گیاں کل نبیاں دے سردار نانا نانا ساری کائنات دا سردار ہے نانا ساری کائنات دا سردار ہے رب تیرے واسطے زمین بنائی سی تیرے واسطے زمان بنایا سی تیرے واسطے سورج چن ہر چیز تیرے واسطے بنائی سی جڑی حسین نو مٹی دیتی جی نانا اج حسین حق ادا کر آیا ہے نانا میں بھی نال سا کل نبیاں دے سلطان نانا تے میں اپنا سفر مکایاں ایک دین دی خاطر بچڑے ویر کو ہایاں بیکاری قرآن دے پردے راسن تے میں ایک ایک لفظ بچایاں قیامت تک کوئی شمر نہ ہو سی میں تے سارے یزید مکائیاں مزاری چو آواز آئی ہوئے گی بیٹی کر ڈر جا جدو میرا حسین ڈگا گئے ادو میں کربلا دے میدان سا جدو میرا علی اصغر شہید ہویا ہے ادو تیرا بابا علی بھی مجوسی تیری اماں زہرہ بھی مجوسا بیٹی میں سارا منظر ویکھ دا پیاسا جا بیٹی گھر ٹر جا عزیزان گرامی جدا ایک ویر ٹر جائے ایک پتر ٹر جائے قسم رب دی پھوڑیاں پہ جان دیا نے نوشہرہ پٹیاں دے گیور نوجوانوں تو اڈی عظمت نو سلام کرنا آواں جدو باب علی دا دروازہ لگ کے سیدہ زینب اپنے بیڑے وچ قدم رکھے ہے سر تو لے کے قدمہ تک پردہ ہی پردہ ہے جدو ویکھے ہے حضرت امام حسن دے کرنو دروازے نو تالا لگا ہے ہون توجہ کرے آجائے آخری گلہ نے تیریاں میریاں ویراں قسم خدا دی جدو ویر حسن دے دروازے نو تالا لگا ہے پین رہو کے حسین دا دروازہ ویکھیا تالا لگا ہے ابو بکر دا تالا ویکھیا ہے عثمان دا تالا ویکھیا ہے عمر دا تالا ویکھیا ہے سبا دے تالے ویکھے تے جدو آخری تالا کدا ہے وفادار غازی دا ہے جڑا ساریاں ویراں کلیداں کٹھیاں کر کے لے کے آندا سی جدو تے کولائیاں نے انج کر کے تالے نو پکڑے 9.5 مہینیاں وچ سیدزادی واپس آئی ہے آکھیا غازی 27 رمضان ہوگی وے ویرا عیداں دا ویلا آگی بہناں نو ویری دیندے نے تے جدو اپنے ویر دے تالے نو پکڑیا ہے آندیا نے شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا 3 دن دے تریائے سید تے ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود جانا دیتیاں ان غازیاں شیر جوانا بیت یزید قبول نکیتی تک آل نبی دیاں شانا صبر حسین دا آزم صبر حسین دا ڈٹھا تے وچ کربل دے میدانا طاقت خندیاں زور نہیں لایا تے بیٹھے من رضائی طاقت خندیاں زور نہیں لایا تے بیٹھے من رضائی پانی باز پیاسے چلے تے یارو دین دنیا دے سائیں کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی اللہ مندی توفیق عطا فرمائے. اسلام پڑھو.